تے تیری نبوت ہو سی جڑے ویلے تو فوت تھی ویسے تے میں کو لکھ کے دے کہ تے کول بعد میں نبی ہو سی۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم کے سامنے خط ہے، پہ حضور علیہ السلام خط پڑھ دے بیٹھے، اور یہ یاد رکھو اللہ کے حبیب صلی اللہ علیہ وسلم اپنی طرف کوئی فیصلہ نہیں کرے دے، قرآن گال دی گواہی دے دے، وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى، میرا محبوب زبان آپ نہیں کھلیندا، ہونٹ آپ نہیں ہلیندا، کوئی گال اپنے منہ چوں آپ نہیں کردا، وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى، اللہ فرمائے دے کہ میں جبریل دے ذریعے میں اپنے محبوب دے دل دے تیل کا کرے نا وہی بھیجے نا، او وہی جڑے ویلے گال میری ہوندی ہے، زبان محمد مصطفیٰ دی ہوندی ہے، اپنے طرف نہیں علمیندا، یہ جڑا فیصلہ ہے نا اللہ دے حبیب دا، انا خاتم النبیین لا نبی بعدی، کہ نہ تے سن گنو میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے، اے میرے محمد دا فیصلہ نہیں، میں اللہ دا فیصلہ ہی نے، تے جے اللہ دے فیصلے کو تے کالی کملی والے محمد دے فیصلے کو کام کیتی، او بندہ مرتد ہے، زندیق ہے، کافر ہے، جہنمی ہے، او بندہ مسلمان نہیں، مومن نہیں۔ ہن اے بندے دا خط ہے پے، اے بندہ مسلمان ہے، جے دا خط ہے پے مسلمان ہے نہیں، مرتد زندیق ہے، پرلے درجے دا بیمان ہے۔ اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم نے فرمائے کہ میں یہ کو اپنا ولا فیصلہ لکھ کے بھیجنا چاہتا ہوں، اچھا تے او انہیں عام نہیں، وہ کوئی عام بندہ نہیں، مجھے کل ہزاراں دا لشکر ہے، اپنے علاقے دا بادشاہ بنا کھڑا ہے، کئی اندے ہواری ہیں، کئی اندے تے جان دیوان والے موجود ہیں، اتھو والا حضور دا اے جواب گھن وجنا کہ تو نبی نے، میرا محبوب محمد عربی نبی ہے، آخری نبی ہے، اندے کل بعد کوئی نبی نہ سی، گویا کہ خود کشی کرن دے برابر ہے، اپنی جان کو انگارے دے تے سٹن دے برابر ہے، اپنی گچی کو لہاون دے برابر ہے۔ اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم میں بیٹھن، مسجد نبوی دے اندر بیٹھن، تے ایک صحابی ہے، میں عرض کیتے نا صحابہ کرام نے حضور دے فیصلے کو دل و جان کو قبول کیتے، صحابہ کوئی میں صحابہ نہیں آتے، قرآن نہیں انہوں نے تعریف نہیں کی تھی، کہا کیوں لوگ صحابہ دے نام دے اپنے جان کو قربان کرویں دے بہن کہ صحابہ حضور دے نام دے جان قربان کر گئے۔ اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم پریشان تھے بیٹھن، صحابہ کرام موجود ہیں، گلی دے اندر ایک آواز رمن والا آواز میں دعوت دے او پنڈ گن گنو، سر دے اوتے چھاپڑی رکھی ودے، سر دے اوتے ٹوکری رکھی ودے، تے وچ دعوت دے پنڈ، ایویں جو مسجد نبوی دے سامنے ٹپے، اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم دے چہرے دے اوتے نظر پائی گئی، سبحان اللہ۔ یہ جو صحابہ ہے نا، آج سارے وچ اکثر لوگوں نے مکہ تے مدینہ نہیں ڈٹھا، تے اگر میں آکھا نا بھی مکے تے مدینے تے حملہ تھیندے اساں اپنے بال بھی قربان کر کے تے مکے تے مدینے کی حفاظت کرے سو نا، تے ذرا انہاں لوگاں کو دیکھو جے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے پیچھے نماز پڑھی، جے اللہ دے حبیب دے نال بہ کے حال حوال ونڈے، جے اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم دے نال بہ کے پانی پیتا، کالی کملی والے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے نال گلیاں دے اندر ٹرے، اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم دے نال روٹی کھادی، کالی کملی والے دی پیغمبر دی شادی دے اندر شریک تھے، او صحابہ نے شادی دے اندر میرے محبوب شریک تھے، آنا ذرا سن اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دی صحابہ دی شان کری اچھی شان ہے، انہاں کو اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم دے نال محبت کیوں نہ ہوئے، انہوں نے حضور دے نال بیٹھ کے روٹی کھادی۔ حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ فرمیندے ہیں اللہ دے حبیب دی روٹی بھیجے دیا سے، جڑے ویلے روٹی بچ گیا ونیا اساں روٹی دے اوتے کالی کملی والے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی انگلیاں دے نشان بولے دیا سے، اتنا حضور دے انگلیاں دے نشان ہوندے ہیں، اٹھوں گھراں چا چا کے کھاندے سے۔ ہن دساؤ نظر آ اے حضور علیہ السلام دی ذات دے ہوتے، حضور دی ختم نبوت دے آ جاون دے سن بھلا صحابی کیا دے آدھے پنڈ گن گنو، صحابہ کرام دے نال مسجد نبوی بھری پئی ہے، صحابی جو ٹپے سامنے اللہ دے حبیب دے چہرے دی زیارت تھی ہے، سبحان اللہ، آکے بہویں دے چھاپڑی کو چنڈی چرک دے پنڈ بھی کھانا ودے، اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم دے اون ویلے اے ارشاد حضور دے منہ چوں پہ نکدیاں ہیں، لوگو ایک بدبخت نے، ایک جھوٹے نے، ایک دجال نے، ایک کذاب نے میرے فیصلے دی خلاف ورزی کیتی ہے کہ میں آکے انا خاتم النبیین لا نبی بعدی، میں آخری نبی ہاں، میرے کول بعد کوئی نبی کو نہیں، ایک بدبخت یمن دے رہن والے نے میرے فیصلے دے انکار کیتے، میں محمد الرسول اللہ جواب لکھوئی بیٹا، اے خط گھن کے ونجن والا کیڑا بندہ ہے؟ یہ گال حضور دے منہ مبارک دے وچ یہ صحابی ہے پنڈ کھانا بتائی، ایویں حالے باندھا بتائی تے فوراً میں کھڑا تھا، یا رسول اللہ میں ویسا صحابہ نے انہوں نے بیٹھے ہیں صحابہ او جو جلدی اٹھے نا منہ دے وچ جو پنڈ ہے تے پنڈ ہوے تے بندے دے منہ چ پانی تے ہوندے نا، او تھکا نکلن لگے تے صحابہ کرام کو آ کے کہ یار تو میں سبا ٹکر پنڈ دا کھا کے نہ لا دا بندہ پیچھے جواب دیویں،
اور کیا دے ایمان ہے نا انہوں لوگوں دے اندر یاد ہے کہ یار اگر میں پنڈ کھانا رہا تو میں اتنا دیر صبر کی جو پنڈ والے دانے اندر چھڈاں تے صبر کراں تو کوئی کھڑا نہ تھی ونجے اللہ اکبر تے اگو گال سنو غالباً 14-15 بالاں دا پیو 14-15 بالاں دا پیو غریب صحابی گزر اوقات کے شد ہوتے اون پنڈ دے ہوتے اللہ اکبر گزر اوقات پنڈ بھی چیندا ہے ساری دیوار مدینے دے گلیاں شام کو جڑی روزی روٹی اکٹھی تھیندی پیسے اکٹھے تھیندے اون دے نال سودے گھن ویندا ہے اون دے نال اٹا اون دے نال کٹوی اون دے نال سارا نظام چلدا ہے تے بالاں دا پیٹ پیا پلدے آگے اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم دی دربار دے اندر اور آ کے عرض کرے یا رسول اللہ او پنڈ دی چھابڑی اتنی رکھ دیتی اتے یا رسول اللہ میں بینا حضور علیہ الصلوۃ والسلام دے فیصلے کو صحابہ نے دل کو مننا ہے اللہ صاحب کو یہ محبت نصیب فرماوے کہ اسا صحابہ کرام والی زندگی گزارو انہاں دے طرز زندگی گزارو انہاں دے نقشے قدم تے چلاؤ کہ کوئی بدبخت نہیں حضور علیہ الصلوۃ والسلام دی نبوت والی چادر کو چھکن دی کوشش کرے اساں دی گچی بھی مروڑ سکے اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم نے فرمایا تو میں نے جی یا رسول اللہ میں نا حضور نے خط لکھتے زید بن حبیب انہاں نام ہے اس صحابی خوش نصیب دا فوراً خط گھن کے چھاپڑی کو اتھاں چونٹی چ رکھے صحابہ نے بات ہوا کہ اللہ دا بندہ کھاتا بھائی صاحب کو تے ساچا حضور علیہ الصلوۃ والسلام ایک بندے نے پوچھا ایک اللہ والے کو پوچھا کہ لوگ حضور دا حسن بیان کرنے واسطے نا حضرت یوسف علیہ الصلوۃ والسلام دی مثال لے دیں کہ حسن یوسف اے جائی حسن محمد اے جائی تساں کیا دے اللہ والے نے تڑپ کیا کہ کیا کہ اللہ والے نے یہ گال آکھی ہے کہ میں یہ گال آدھا کہ حسن یوسف آئی او ہئی کہ جے کو دیکھن دیکھ کے نا لوگوں نے انگلیاں کٹوائیاں حسن محمد وہ ہئی کہ جے کو دیکھ کے لوگوں نے تکبیر کرائیاں یہ فرق آنا دوستا حسن مصطفیٰ کو لٹھی بیٹھے بیوی کو بھلا بیٹھے بچہ کو بھلا بیٹھے خاندان کو بھلا بیٹھے غربت کو بھلا بیٹھے ہر چیز کو بھول کے آج اساں حضور علیہ الصلوۃ والسلام دے ختم نبوت دے نام دے حضور دے ختم نبوت دے اوتے کانفرنساں تھیندیں اساں جو اپنے بھی کانفرنس تے ونجو یار خبر کپینے پین یار فلانا کام ہے